معزز مسلمان بھائیو السلام علیکم. حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و ثناء تو بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل شانہ بندہ ناچیز دے دل دماغ زبان نگاہ نو خطا تو محفوظ فرماوے، نفس اور شیطان دے فتنیاں تو دائمی پناہ بخشے. دوستو، جناب دے سامنے عرس دے حوالے نال ہی چند گلاں پیش کرنا کہ جناب دے سامنے عرس شریف دے حوالے نال چند اصلاحی گلاں کراں. سب تو بڑا دربار مدینے دے تاجدار دا ہے. کائنات اس دربار دے نال دا دربار کوئی نہیں. اللہ تبارک و تعالی نے اس دربار چاون والیاں نو فرمایا کہ جدوں اوتھے آؤ تے کی کرو. قرآن فرماوندا ہے، فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا. اللہ سونے نے فرمایا حبیب اگر اپنی جاناں تے ظلم کر بیٹھن تے کی کرن، تواڈے کول آ جان. جاؤک فاستغفر اللہ، جدوں تیرے دربار چاون تے کی کرن، فاستغفر اللہ، اللہ کول اپنی کیتیاں دی بخشش منگن، معافی منگن، مغفرت منگن. جدو اے کم کرن گے ادھر تساں وی سفارش فرماؤ گے لوجد اللہ توابا رحیما. اے اپنے رب نو یقیناً توبہ قبول کرن والا مہربان پاون گے. اللہ سونے نے اس آیہ کریمہ دے اندر اپنے پاک محبوب دے دربار دی حاضری دا حکم فرمایا ہے، نال آداب دسیا حاضر ہونا ہے تے کنج ہونا ہے. جدو حاضر ہو حضور دے دربار دے اندر تے کیویں حاضر ہو، اوتھے حاضر ہو تے اللہ فرماوندا ہے حاضر ہو کے کی کرو، فاستغفر اللہ. اے نہیں رب نے فرمایا میرے حبیب دے دربار چ حاضر ہو تے سرخی لاؤ تے کجلا لاؤ، ہاں جی میک اپ کر کے آو جی اج دے نات خان دے نے میں مدینے نو چلیاں تے سرخی مینو لاو تے مینو جناب گرم حمام تے لے جاؤ. میں کیا کیوں تینو بیوٹی پار دو تے ووٹی بنا کادے واسطے ادھر لے جائیے. وَنَا مراد رب قرآن فرماؤندا ہے میرے حبیب دے بارگاہ وچ آو ایک کم کرو، فاستغفر اللہ، اللہ کو بخشش منگو، معافی منگو. ادھروں اے بخشش منگنا ایک پاسوں تہاڈا کم ہے، دوسرے پاسے میرے حبیب دا کم ہے. تساں معافی میرے کول منگو گے، میرا حبیب بھی سفارش فرماوے گا، تانوں اللہ سونا یقیناً بخش دے گا. خدا دے بندے صدقے جاواں رب سونے نے اپنے پاک حبیب دے دربار دی حاضری دا ادب سکھایا ہے. اس واسطے اے فرمان قرآن دا سی، ہن ایک فرمان رسول اللہ دا سنانا. اللہ اللہ سونے دے پاک نبی فرمایا ابو داؤد شریف دے اندر صحاح دے اندر روایت آقا نے فرمایا لا تجعلوا قبری عیدا. حضور نے فرمایا میری قبر نو عید نہ بنایا جے. اے حدیث پاک میری قبر نو عید نہ بنایا جے. اس حدیث پاک دا مطلب مانا شریعت دے اماماں نے جو لکھا ہے میں شفاء السقام دے وچوں شفاء السقام
فی زیارت خیر الانام امام تقی سبکی رحمت اللہ تعالی علیہ سرکار دی آپ دے وچوں صفحہ نمبر 80 تو پیش پیا کرنا. میرے پاک امام تقی سبکی نے فرمایا اس حدیث دا ایک معنی ہے وَيَحْتَمِلُ أَيْضًا أَن يُرَادَ أَن يُجْعَلَ كَالْعِيدِ فِي الْعُكُوفِ عَلَيْهِ وَإِظْهَارِ الزِّينَةِ وَالْاجْتِمَاعِ وَغَيْرِ ذَلِكَ مِمَّا يُعْمَلُ فِي الْآيَاتِ بَل لَّا يُؤْتَى إِلَّا بِالزِّيَارَةِ وَالسَّلَامِ وَالدُّعَاءِ ثُمَّ يَنصَرِفُ عَنْهُ یا ثم ينصرف عنه واللہ اعلم بمراد نبیہ صلی اللہ علیہ وسلم. ایک معنی اس حدیث دا امام پاک نے بیان فرمایا میری قبر نو عید نہ بنایا جے. کس طرح جی عید والے دن نویں کپڑے پاندا ہے بندہ سنگار کردا ہے زینت کردا ہے ہاں جی اس طرح زینت نہ کریا جے جدوں میرے کول آؤ محض مقصود زیارت ہوے زیارت مقصود ہوئے میرے دربار چاہو پھر آن کے معافی منگو دعا منگو. معلوم ہویا پاک نبی سرکار دے دربار دی حاضری جدو دینی ہے اتنے میک اپ نہیں چاہیے. خدا دی قسم کر گیا نا بلکہ اللہ دے ولی کوئی گل پٹکے پا کے اپنے آپ کتے دی شکل بنا لیں سن تو لوگوں آدھے سن یارو میرا اگوں مینو کتے واگوں پھڑ کے لے جاؤ مدینے دے پاک محبوب دی دربار دے اندر. لوکی کئی ان جاندے سن شیخ جامی بھی دربار حاضر ہویا. شیخ جامی دی حاضری بھی بڑی انوکھی سی. جدوں ہو گیا وے شیخ جامی رحمت اللہ علیہ سرکار نے فرمایا سی اینو نہ آون دیا جے جامی میرے دربار پہ آ گیا مینو اٹھ کے اینو استقبال کرنا ہے. شیخ جامی لوکاں دے کافلیاں وچ لک لک کے جاندے سن. غرض خدا دے بندیاں اس بادشاہ دی بارگاہ وچ جڑے بھی گئے اوتے نیاز مندی نال گئے پر اج دے نات خانہ دی سمجھ نہیں لگتی ہے نہ کتوں گمراہی کر لیا آخ مینو بیوٹی پارلر تے لے چلو مینو سرخی لاؤ مینو کجلا پواؤ. میں کیا کیوں تو کنوں ملن چلے نہ مراد کسی دی شادی تے چلے کسی نو وکھان چلے تینوں پتہ نہیں ساڈے رنگا منہ کالا اس دربار چ جاوے رو رو کے جاوے حال برا بنا کے جاوے تاکہ مدنی نو رحم پیاوے. پتہ لگے مجرم آیا کھڑا ہے دربار. توجہ نہیں کی آگ سبحان اللہ. لیا ایمان نال دسیو مجرم عدالت جاوے تے کس رنگ جاندہ ہے؟ توجہ نہیں کی وہ ایسا تے مجرم ہے اور بئی مانا ایسا تے کملی والے دی بارگاہ دی عدالت جائیے تے سانو تے چاہیے ہے وے ساڈا حال مجرمہ والا ہوئے اکھاں وچوں نیر ہون کپڑے دی حالت گئی گزری ہوئے انتہائی نیاز مندی نال جائیے دربار جا کے فاستغفر اللہ پھر رب کو منگیے بخشش تے معافی تے وسیلہ ٹھہرائیے کملی والے نو یا رسول اللہ. تائیوں یا اللہ حضرت فاضل بریلوی فرماندا ہے مجرم بلا اے آئے ہے جاؤک ہے گواہ مجرم بلا اے آئے ہے جاؤک ہے گواہ مجرم بلا آئے ہے جاؤک ہے گواہ پھر رد ہو کب یہ عادت کریموں کے در کی ہے
پھر رد ہو کب یہ عادت کریموں کے در کی ہے. آپ نے بھی دسیا ایسا مجرم بلائے گئے. رب فرماندا مجرموں ولو انہم اذ ظلموا، یہ ساڈے جرم دا بیان نہیں. اور ظلم جے کر بیٹھے تے ظلم اپنی جان تے جرم بنیا. اور مجرم جدو آو فاستغفر اللہ، اتے ڈھول لے کے نہ جاوی، اتے نچدیا نہ جاوی، دربار رسالت لڈی پاندیا نہ جاوی، دربار رسالت چلے جڑے مکالے ملدا رہے ظلم دی معافی منگن چلے مجرمہ کبھی عدالت لڈی پا کے نہیں جانا. شرمسار ہونا ہے، سر نیواں ہوندا ہے، اپنے آپ خوف زدہ حالت لے جانا ہے، کمبدا ہونا ہے. وکیل سجے کھبے کیتے ہوندے نہیں. وہ بولیا دربار رسالت چلیا وے، اوتھے ناز تے آکڑ نال چلیا، بیوٹی پارلر تے تیار ہو کے چلیا، بے ایمان کسے کے جناب ہاں جی سینما گھر تے نہیں چلیا ہوئے. مجرم جدو جاوے اپنے جرم دا اقرار کردا جاوے، فریاد کردا جا، نیوی پائی جا، شرمندگی وکھائی جا. ہاں جی یا رسول اللہ تہاڈی نافرمانی کردیا زندگی لنگ گئی ہے، اج دربار چ گئے ہیں، فاستغفر اللہ، سا معافی رب کو منگنے ہیں. سونے وچ تو ہی وسیلہ جا فرما، دعا اسی منگنے آئے پچا تو خدا دے بندیا. اے وڈے دربار دا ادب اور یاد رکھنا جڑا دربار مصطفیٰ دا ادب ہے اوویں اللہ دے ولیاں دے دربار دا ادب کرنا پیندا ہے. ذرا ڈٹ کے آکھو نا سبحان اللہ. ہاں میرے نبی دے وارث، میرے پاک نبی دے وارث اللہ دے ولی نے، تے وارث مصطفیٰ دا حکم وہی ہوتا ہے جو مصطفیٰ دا حکم ہوئے. میرے پاک نبی دے وارثاں دے دربار دے آداب بھی وہی ہوندے نے جڑے پاک نبی دے دربار تے آداب نے. اللہ دے بندیاں میں ویکھیا اج جناب والا درباراں تے جناب ٹولیاں دیا ٹولیاں جا رہی ہوندیاں. جدوں عرس آوندے نے تے میلے بن گئے، میلے بن گئے. اج عرس کی رہا جویں ابو جہل دی برادری میلے لاؤندی ہوندی سی. ہاں جی ادھروں جناب انہاں نے بازار اوکان دے اندر کٹھیا ہونا ہے. مکے دے مدینے دے درمیان ایک میلہ لگدا ہوندا سی جس دے اندر ڈانس ہونے، ساز واجے ہونے، شراباں چلنیاں، چانگڑا مارنیاں، نچنا گانا. ایک کام ابو جہل دی برادری کردی سی. قسم وحدہ لا شریک مولا دی رب دے فقیراں دی دربار وچ جدوں جاوے ادب مصطفیٰ والا لا جاوے. جی مصطفیٰ کریم دے دربار دا ادب اس حال دے اندر جاوے. ہاں جی نیوی پائی ہوے داتا دے دربار تے جا رہا ہوے اس تے جاوے نیوی پائی ہوے شرمندہ ہویا ہوے یا حجویری سونے میں تیرے دربار چیا جی رب دے پاک حبیب دے دربار جان دا حکم ہے. اسی اوتھے جان جوگے نہیں، غریب ہے، ساڈے کول مال کوئی نہیں. اسا تو نبی دا وارث ایسا وارث پاک نبی دے تو تے ایتھے لاہور چی کعبہ وکھا چھڈنا ہے، تو کعبہ ایتھے ہی وکھا چھڈنا ہے. جب تینوں پتہ اعتراض ہویا حضرت داتا حجویری دی مسجد شریف نے اٹھے یہ قبلے والا رخ صحیح کوئی نہیں. سرکار نے فرمایا جو نماز میرے پیچھے ادا کریا جے. نماز پیچھے ادا کیتی جدو اللہ اکبر آکھیا وے لوگاں ویکھیا قبلہ داتا دے محراب وچ آیا کھڑا سی. اے وارث پاک نبی دئی جڑا اس وارث دی دربار جاوے انہوں بھی حکم یہ ہوئی ہوں کہ جدو پاک نبی دے وارث دی بارگاہ وچ چلے آوے نیوی پا کے جاؤ. او مجرمو داتا دا دربار خدا دا دربار ہے. ہاں اللہ دے ولی دا دربار رب دا دربار ہے. جویں ولی اللہ دا سو اللہ دا ولی بڑا ہی غیرت مند ہوندا جے. اللہ دا ولی جے حیات سامنے لوکاں دے بیٹھا ہوئے کبھی نافرمانی شریعت دی ویکھ نہیں سکدا. ہاں یاد رکھنا جو شریعت دی نافرمانی برداشت کرے پھر سمجھ لے کنجر تے ہو سکتا ہے، بے غیرت تے ہو سکتا ہے، اللہ دا ولی نہیں بن سکتا. اللہ دا ولی ادو ہی بنتا ہوئے جدو ادھروں بھی اگ غیرت دی لگی ہوئے. پھر رب فرماؤں فقیرا جے تو ساڈی اپنی سن لئی میں پر ساڈے خلاف نہیں سن لے پھر اساں اپنی تے برداشت کر لواں گے پر تیری برداشت نہیں کران گے.
من آلالی ولی فقد آذنتہ بالحرب. رب فرماؤں جنہیں میرے ولی نو ستایا میں اس نال جنگ دا اعلان کرنا او دے نال جنگ دا اعلان رب سونا کر دئی. جس اللہ دے ولی نو ستایا کیوں اس واسطے ولی دے اندر غیرت ہوندی. ولی کی آکھدا ہے توجہ فرما ولی آکھدا ہے کوئی مینوں گال بولے مینوں پرواہ نہیں مینوں پتھر مارے آنکھ دے صحیح سبحان اللہ مینوں گالاں کڈے مینوں پرواہ نہیں. یاد رکھنا ولی اپنی ذات واسطے غصہ نہیں کرتا جی رسول اللہ نہیں سر کرتے. ولی نو غضب چڑھتا ہے اللہ دی نافرمانی دے اوتے. رب سونے دی نافرمانی ہوے شریعت دی حد توڑی جاوے پھر ولی دا خون کھول دے. ولی نو برداشت نہیں ہو سکتا تے جڑا اس ویلے ویکھ کے سارا کچھ آکھے ٹھیک ہے جل لگے نے کوئی میلہ تے لگا کوئی عرس تے رونق تے واوا لگی ہے پھر سمجھ لو ولی شیطان ہے رحمان دا ولی نہیں. جڑا رحمان دا ولی ہوے اونوں تے قبر وچ ہی رب دی نافرمانی نہیں ویکھی جاندی. ہاں ادھر ویکھ حضرت شیخ عبدالعزیز محدث دہلوی میں دسنا چاہنا جی نا فرمانی جی اج کل ارساں تے ہوندا ہے ادھر لکیرانی سرکت آئی کھڑی ادھر فلانی آئی کھڑی ادھر رنا چاٹے کٹ کے درباراں تے پھردیاں ہاں جی مریدنیاں تے مرید ایک دوسرے نو موڈے مارتے پھردے نے ہاں جی کنجراں والے کم کرن دا تے آکھیا اساں دربار تے فیض لینا ہے کھڑیا تو سانو لعنت تے داتا دے سکدے رحمت نہیں دے سکدا. رحمت تانوں ہی ملے گی میرا کملی والا فرماوندا ہے جڑا پرہیزگار ہوے گا او جتھے بھی بیٹھا وے میں محمد دے نال بیٹھا وے. یار دربار رسالت حاضر ہویا کھڑا ہوئے تو رسول اللہ دی شریعت دی کرے مخالفت سمجھی نبی تو دور بیٹھا ہی جے حضور دا فرما بردار ہے کملی والے خود فرمایا ہے اول الناس بالمتقون من کانوا حیث کانوا. فرمایا میرے زیادہ نیڑے وہ لوگ نے جیڑے پرہیزگار نے وہ جتھے بھی ہون تے جیڑے بھی ہون. مزہ نہیں آیا. ہاں خدا دی قسم کر کے آنا تیرا میرا رنگا دربار رسالت گیا کھڑا ہوئے تے شیر ربانی ورگا شرک پورج بیٹھا ہوئے نا تو میں مدینے وچ دور ہے شرک پورج بہ کے شیر ربانی رسول دی بارگاہ وچ بیٹھا کیونکہ اتے قرب جسمانی نہیں مت سمجھے جسم نیڑے ہوتا ہے بارگاہ رسالت دا قرب روحانی دینی ہے جڑا دین دے رنگ چ رنگے آگے جتھے بھی بیٹھا ہے سمجھی مدنی دے گوڈے نال بیٹھا ہے. اسی طرح جے حضور سرکار دی شریعت دا تابے دار ہے وہ بیٹھا ہوئے پاوے قصور تو اس داتا تے لگا ہوئے تے اونوں سمجھی داتا نیڑے وے تے جیڑا اتنے داتا دے دربار تے گیا کھڑائی تے بھنگڑے کنجراں والے پائی کھڑائی سمجھ لے اس لعنتی دے اوتے داتا لعنت بھی پاوے گا نیڑے بھی اندے نہیں ہوئے گا رحمت بھی نہیں فرمائے گا کیونکہ اللہ دا ولی اس تے رحمت کردا ہے جس دے مولا کرے. ولی اپنی طرفوں رحمت نہیں کرتا رب دی رحمت تقسیم کرتا ہے. توجہ نہیں کی رب دی رحمت نو ولی تقسیم کر دے. صرف ولی دا نہیں کم ہوندا ہم باب اللہ المفتوح اللہ دا بوہا جڑا کھلا رہندا ہے اللہ دے ولی نے. ولی جدوں اپنی طرفوں کچھ نہیں دیندا رب دا تقسیم کار ہوندا ہے تے میرا داتا سرکار بھی تقسیم کار ہے. ہن جڑا نبی دی شریعت دا تابے دار ہوے ڈرن والا ہوے اللہ سونے کو معافی منگن والا ہوے یہو جا بندہ وہ رب رحمت کرتا ہے تے داتا تقسیم فرماؤں خدا دی قسم کر گیا نا ادھر ویخ میں تیرے سامنے گل کرا جی اج کل دربار تے خیر شریک کم ہوندے نہیں پھر اللہ دا ولی اس دربار چ نہیں ہو رہندا وہ ناراض ہو کے چلا جاندا ہے کیونکہ انہوں نبی دی شریعت دی مخالفت دے سامنے نہیں ویکھی جاندی. کیویں ویکھی جاوے ولی تے سراپا غیرت ہوندا ہے. ایک بزرگ شیخ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ آپ سرکار دے بارے کتاباں وچ لکھے ایک اللہ دے ولی دا عرس سی
شیخ عبد العزیز دے شگرد نے اجازت منگی سرکار تو میں دربار تے عرس وچ چلیا وا. فرمایا نہ جا اتے نہ جا غیر شریک کام ہوندے نے. روکیا نہ رکیا آپ نے اخیر ایک کاغذ دی چٹ لئی اتنے لکھ کے ایویں لکیراں جہاں پھیر کے دے چھڈیا. فرمایا جاندیاں جدو دربار دے قریب پہنچے شہر دے نیڑے پہنچے اتے راہ جے کوئی بندہ مل جاوے اس نو پھڑا دیوی. شگرد چلا گیا. جدو پہنچیا نیڑے ایک بابا بیٹھا سی درخت ہیٹھ. وہ چٹوں نو پھڑائی انہیں دوسرے پاسے لکیراں پھیر دتیاں. آندا جائے اپنے استاد نو پھڑا دئی. شگرد نے عرس ویکھیا. ویکھنے تو بعد واپس گیا. عرس شامل ہو کے واپس جدو جاندے گیا شیخ عبد العزیز دی بارگاہ وچ عرض کردا سرکار جڑی چٹ تساں گھلی سی تساں کگیاں پھیریاں نے لکیراں پٹھیاں سدیاں مینوں سمجھ نہیں لگی تساں کی لکھیا تے اگوں جدوں پہنچیا وا انہیں بھی 2-4 لکیراں پھیر دتیاں نے پتہ مینوں پھر بھی نہیں لگا انہیں کی لکھیا ہوئے. فرمایا یارا میں تینوں لکھ کے دتا سی اوے اللہ دے ولی آ تو ایڈا ولی اللہ دے تینوں غیرت نہیں آندی. غیر شریک کم ہوندے نے رنا مرد اتنے کٹھے لگے پھردے ہوندے نے تینوں غصہ نہیں لگتا تو روک نہیں سکنے. انہیں واپس چٹ جڑی لکھی ہے اس لکھ دتا سو اے عبد العزیز تیرے کو ایک شگرد نہیں ڈکیا گیا میرے کو نہیں خلقت کتوں ڈکی جان. میرے کو خلقت کتوں ڈکی جاندی پر اپنے شگرد نو پوچھ میں بیٹھا کتنے سا. انہیں لکھ دیتا ہے کہ اپنے شگرد نو پوچھ میں کتنے بیٹھا سا. میں شہروں باہر بیٹھا سا وکھریا ہو کے جو مکالے ملن ڈائے سن آپس ملتے سن. میں نہ دربار تے ہے سا نہ میں ویک سکنا وا. میرے کو گوارا ہی نہیں ہویا میں باہر بیٹھا وا. پتہ لگا داتا ورگا ولی اللہ دا غیرت مند ہوندا ہے. انہاں دناں دے اندر جدوں وی نافرمانی رب سونے دی اوتھے ہوے گی دربار تے ولی اللہ دے دربار ہی چھڈ جاندے نے. اللہ دا ولی کدی نبی دی مخالفت ویکھ سکدا نہیں. اس واسطے خدا دی قسم کر گیا نہ مینو عرصہ ہو گیا حالانکہ میں داتا دے شہر چ رہنا وا داتا دی نگری چ رہنا وا مگر میں کبھی حاضری نہیں جو دیتی. پہلو جانا ہوں سا پھر چھڈ گیا. کیوں نہیں جانا میں اس واسطے نہیں جانا. بزرگ فرما نے گناہ ہر پاسے گناہ ہے پر جے کعبے دے نال کیتا جاوے مکے وچ کیتا جاوے پھر گناہ دی سزا لکھ گنا ود لبدی ہے. جویں نیکی ہر تھان تے نیکی ہے پر جے کعبے دے نال کیتی جاوے مکے وچ کیتی جاوے پھر نیکی دا ثواب لکھ گنا لب گئی. اسی طرح اتنے عذاب دی برائی دا لکھ گنا لب گئی. تے اللہ دے ولی او کعبہ ایک پاسے اللہ دے ولی دا دربار جے او کعبے دا مقام ہے تو پھر اللہ دے ولی دا دربار دا مقام بھی بڑا اچائی. جڑا اوتھے جاندی اوتھے نافرمانی ہوئے کسے غیر عورت دے نگاہ پہ جاوے ہاں جی اللہ معافی دے پھر دربار تو داتا سرکار کیوں لعنت نہ بھیجن گے کہ شرم کر بئی مان کتھے آیا پھرنے لین کی آیا ہے تے بڑیا کی پھرنا وے. خدا دی قسم کر کے آنا اس واسطے یار اے ہن نبی سرکار دے اج جناب والا خادماں تے ولیاں دے عرصاں تے میں ویکھیا دنیا جاندی کوئی ادھروں ٹولا سرکار دے اج جناب والا خادماں تے ولیاں دے عرصاں تے میں ویکھیا دنیا جاندی کوئی ادھروں ٹولا بھنگڑا پاندا جا رہا ہے ہاں جی کوئی ادھروں چادر لے کے جا رہا ہے ادھروں جناب جی ٹول لے کے جا رہے نہیں کدھر آکھے داتا نو سلامی دین چلے آئے. میں کہ لعنت لین چلے جے سلامی کتھوں تانوں لبنی ہے. بے ایمانو داتا سرکار نو پنگڑے پا کے لے چلیا داتا ول تو چکلے دی کنجری ول نہیں چلیا وے اللہ سونے بے غیرت مند ولی ول چلیا اور سن
اتو بکواس کرن گے میں جدو جمیا سا میری اما نے منت سکھی سی میرا پتر چادر لے کے جائے گا خدا دی قسم کر کے نہ سن پہلے نمبر تے امام اہل سنت فاضل بریلوی مجدد دین و ملت دا فتوا سن پتہ نہیں یہاں لوگوں نے بریلوی امام بریلوی دے مذہب نو بدنام کیویں کر کے رکھ دیتا ہے اگوں ملا ملوندے ٹکر چپ بھائی ایمان حضور دے مذہب نو چھپا کے بیٹھے ہوئے نے میں وکھانا اپنے فرمائے صرف ایک چادر تعظیم واسطے اللہ دے ولی دے دربار تے پاؤنی چاہیے ایک چادر تعظیم واسطے پاؤنی چاہیے ہاں جی اتے چادر لے کے جا رہے ہیں پاوے جناب جی جیڑی چادر لے چلے وہ چادر کسے دے موڈے تو لائی ہوئے توجہ نہیں کی تھی وہ پاوے لائی کسی اور موڈے بھی ہوے تو پان چلیا داتا دربار سے پھر پان چلیا اس طرح نچ کے سن لے ایسے ناچنے کے ساتھ چادر ڈالنے کی منت ماننا حرام ہے حرام ہے حرام ہے جڑا ان کی منت سکھے بارگاہ رب وچ لعنت لے سکتا ہے ثواب نہیں لے سکتا توجہ نہیں کی تھی ہاں میں ثابت کرنا وا حضور کی شریعت میں معصیت کی منت معصیت کی نظر ہی نہیں ہوتی حضور نے فرمایا ہے جڑا بندہ مثلا میں مثال دینا ایک بندہ منت سکھے میرا پتر جب میں نماز چھڑ دیا گا وہ منت نال کی لبنا انہوں حضور نے فرمایا جڑا بندہ منت سکھے نہ فرمانی دی اللہ دی نہ فرمانی دی انہوں چاہیے الٹ کرے جی منت سکھی ہو نہ کرے اتے منت سکی کرے کہ نچ کے جانا ہے لڈی پاندیا جانا ہے تین پتہ نہیں ایسے ناچ کو جو حرام جائز سمجھے وہ کافر ہے رقص اے جناب جی لڈیاں پاندے نے اس طرح جناب ٹھمکے لانے ایسا رقص اور ناچنا نبی کی شریعت میں حرام ہے اور علماء نے لکھا ایسا رقص کو جائز سمجھنے والا کفر کرتا ہے تسی آکھو گے جڑا اللہ دے ولیاں نو وجد آتا ہے وہ وجد کیا ہوتا ہے اس وجد دے اندر جڑے اٹھ کے اللہ دے ولی کئی ہے جی تے او جناب نچن دے پیندے سن اللہ دے بندے وہ ہے جی میں بندے نو ہاتھ کمبن دی بیماری لگتی توجہ نہیں کی اور ویکھیا جی بندہ بڈھا ہو جاوے تے کئیاں دے ہاتھ اپنے آپ کمرے نے کہ نہیں ہے او دا ارادہ ہوندا وچ اللہ دا ولی جیسے محبت الہی ہوے مست اس محبت الہی دی مستی دے اندر پھر اس دے کول جے اٹھ کے تے جناب جی اللہ دا ولی کوئی اللہ دا پیارا اس کول جناب خلاف موزون تمام دے کوئی ہو جا کم ہو نکل جاوے تو او دا ارادہ وچ شامل نہیں ہوتا اس لیے مست ہوتا ہے یہ کئی بار بندے کول بیٹھیا ہو جاتا ہے مثلا کوئی گل لطف دی آ گئی جس دین اسلام دی یہو جی گل محبت دی آئی وہ کسے کول چیخ نکل جاتی ہے کسے کول نعرہ نکل جاتا بے تحاشا کسے کول ہاتھ اتے کر کے ایک کیفیت نکل جاتی ہے یہ بلا ارادہ ہوندی ہے اس دے شرع نے گرفت نہیں کرنی جڑا اتوں چلے تو ٹول پیا کھڑک دے تو ٹھمکا بے ارادہ تو لگتا ہے نہ مراد ریما کنجری بھی پیچھا چھڈی پھرتے ہوتے ڈانس بھی یہو جا کرتے ہیں پورا لچکے تے جناب جی ٹپکے تے جناب جی وہ سارا حساب کتاب ایسا رقص جو بل ارادہ ہوتا ہے یہ سب نبی کی شریعت میں حرام ہے بولو کی لوگ توجہ نہیں کی تھی راک تو صحیح سبحان اللہ اس مسئلے نو ذہن چ رکھ لے مسئلے نو ذہن چ رکھ لے ہاں جی اتے جناب جی کئی دھد پین جاندے نے کی ہے جی آ کے برکت لین چلے دھد پین چلے تے تکا مارنا کسے دی لت توڑ دینی کسے دے ناساں توڑ دنیا نے آپ کسے لما پا لینا کی ہے جی میں داتا سے برکت لے رہا ہوں اور میں کہ بئی ماں نا داتا تو برکت لینا پھرنا ہے دودھ نال برکت لینا پھرنا ہے حضور دی امت دے پاسے بنتا پھرنا چنگی برکت نہ مرادہ لینا پھرنا اندر برکت لگتی ہے تم پتہ نہیں کسی مومن کو تکلیف پہنچانا کتنا حرام ہے توجہ نہیں کی تھی ہاں تکلیف نہ دو ایذا نہ پہنچاؤ ہے
اللہ دے ولی دی بارگاہ جاؤ تے شرمندے ہو کے جاؤ، اتے تصور لے کے جاؤ میں مجرم ہاں، رب دی عدالت چلیا ہوں، اس ولی نو میں سفارشی بناؤنا اندا وسیلہ پیش کرانگا، آکھاں گا اللہ دے فقیرہ تو ہی کوئی مہربانی فرما، کوئی رب دی بارگاہ وچ میرے طرفوں سوال کر، اس نیت نال جانا جاوے پھر جانا بھی عبادت بن جاوے۔ آنکھ تے صحیح سبحان اللہ۔ میں اس زیارات مزارات سے نہیں روکتا، لیکن اس کی شرائط اور آداب تو ضرور ہے نا۔ آخر ایک گل تمہیں سناوا جڑا عام آخر نے بھی تسا داتا کیوں آخر جے، اتے ایک ساڈا بیلی ہے تو اندر کسی کی گل ہو گئی تو ان کی گل مینو بڑی چنگی لگی، وہ میں تمہیں سنا دینا۔ اسی طرح کسے اندر تے سوال کیتا بھی تسا داتا کیوں آدھے، داتا تے اللہ ہے، دین والا تے اللہ ہے، تسا اللہ والا نام تسا ولی نو دتی کھڑے نے، یہ تو کوئی جائز کم نہیں۔ وہ سگو جواب دیتا، جواب کی ہے ستی سار ہے کہ وہ سگو جواب دیتا، اس آخیا ہوئے یہ مطلب ہے اللہ دا نام اللہ دے ولی نو نہیں دینا چاہیے، نہ اللہ والا نام جڑا ہے وہ مخلوق واسطے استعمال نہیں کرنا چاہیے۔ اس آخیا ٹھیک، اس آخیا یہ دسو اللہ مومن ہے، المؤمن المہیمن العزیز الجبار المتکبر، قرآن چلا نے اپنے آپ دا نام مومن رکھا ہے، کی رکھا ہے؟ مومن۔ اس آخیا بھی ہونا اللہ دا نام مخلوق واسطے نہیں نہ بولنا چاہیے، اس آخیا نا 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 نا، اس آخیا ہوں اللہ مومن ہے مڑ تسی کافر گئے، اللہ ہو گیا مومن مڑ تمہوں کافر آکھیے۔ دوسرا اللہ دا اسم شریف ہے، حضور فرماندے نے اللہ غیور، اللہ بہت بڑا غیرت مند ہے، تو ہوں مولی جی مڑ تمہوں بغیرت آکھیے، کیونکہ جی تمہوں آنے غیرت مند تو پھر تو تسی اللہ دے بن گئے شریک، تو تمہوں نہ تو نہیں دے سکتے رب والا، وہ پھر صحیح ہو رہی فبوہ تلوی کفر، پھر تو حیران ہو گیا بھی ہوں چبل ہاں جی کچ ہو گیا بھی اللہ جواب کی دیوا اس بیلیا اللہ دا ولی حضور داتا صاحب ضرور داتا نے، ضرور داتا نے، سب کچھ ونڈتے ہیں پر اگوں لین دے قابل کوئی ہوئے۔ ہاں اور یہ بھی یاد رکھنا جیڑا لین واسطے جاوے وہ لین دے قابل بھی ہوئے، لین دے قابل ہوئے، تو جائز جائز شے لین گیا کھڑا ہوئے، جائز چیز اے نا بھی فلانی دی تھی نال میری اکھ لگی ہے داتا کدے کام کرے تو پھر گل ہے، اس آخر کنجرا کوئی میں دلہ بیٹھا جا میل ملاپ کراستے بیٹھا، تو میرے کو آخر ہے تیری بہن نال کوئی اکھ ملاوے میں تمیز دیا، توجہ نہیں کی تھی۔ ایک دن میرے کو بھی ایک آ گیا نا، آگا چشتی صاحب تا نام بڑا سنیا، میں آخیا جی بسم اللہ، آخر اب وکھریا ہو کے گل کرنی، میں کہ اللہ خیر کرے، وکھریا ہو گیا وہ جی وہ میری گوانڈ نے تو میری کلاس فیل ہوئے، تو میری گوانڈ نے تو کلاس فیل ہوئے، تو تھی مہربانی کرو کہ میرے تویز نہیں کر دیں، مینو چڑھ کے اندر وٹ گیا، میں صوفی رمضان صاحب بیٹھے سن، میں کہ صوفی جی یہ لا جاؤ، تو یہ لا جاؤ تو یہ تمیز بنا کے دو چنگا سوار کے، پھر صوفی رمضان صاحب ہوئی جڑ گئے، انہیں آخیا یہ دس بھی تیری باجی نال کوئی اکھ ملاوے آنڈی گوانڈی تو میں تمیز لکھ دیا ٹھیک ہے، اس آخر نہیں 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 گل کوئی میری باجی نال اکھ ملاوے کوئی، اس آگے لانتی وہ کسی کی باجی نہیں۔ یہ جواب میرے مستفا کریم کی طرفوں دا ان دا جواب جی تم پتہ نہیں، نبی پاک دے کول ایک شخص حاضر ہوتا ہے، عرض کردا یا رسول اللہ میرا جی کرتا ہے خواہش رہتی ہے بدکاری کرنے میں، میرے آقا نے فرمایا اے دس اپنی ماں نال زنا پسند کرے گا؟ اس آخیا نہیں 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 حضور میں تو نہیں کر سکتا، فرمایا اپنی بہن نال پسند کرے گا؟ حضور نہیں نہیں میں نہیں کر سکتا، تو فرمایا جن دے نال تیرے ارادے نے وہ بھی تو کسی کی ماں پہن
صحابی او شخص آندا کملی والے دے اے لفظ مبارک میرے دل چ ایسے بیٹھ گئے، اس تو بعد برائی دا خیال بھی میرے دل چ کدی نہیں آیا۔ اور اتوں پتہ لگا شرع دا شرم وہ گل کرانا میں آدھے نے یار ممبر ہی نہیں ویکھدا، میں کیا لانتی رسول اللہ دا جواب ویخ بے ایمان جدوں دا تو شرمیلا بنیا شرع تو شرم کیتی ہوئی ادھر دا سارا معاشرہ ہی بے شرم بن گیا ہے۔ چنگا رہے گا شرع تو شرم نہ کر، بے شرمی تو شرم کر۔ وڈی شرمیلی قوم اج باجی دی ننگی فلم پہ چل رہی ہے تو نبی دی شریعت دے حرام کام روکن دی گل آئے تو اتنے شرم یاد آ جاتی ہے۔ آپ بی بے شرم وہدا ہے پیا اس اتنے ذرا شرم نہیں پی آتی، حضور دی دین دی شرع دی شرم دی گل آئے انہوں شرم یاد آ جاتی ہے۔ پتہ نہیں یہ کہاں سے یہ شرم سیکھی ہے، ایسی بے شرم قوم تو ڈوب کر مر جائے جو حضور کی شریعت کی بات آئے تو شرم یاد آ جائے۔ جی میں بسائیں کئی بار بولی دا ہے تو آدھے مولوی صاحب لیڈیز بیٹھی ہیں، میں کیا ہو جی جب یہاں دی حق دی گل کریے تمہیں یاد ہی آدی نے۔ ہاں بگیالو جب تے سامنے یہاں بکریاں دی حق دی گل کریے مارے دی یہاں بچاؤ دی تے کنجرو بگیالو تمہیں یاد آ جاتا ہے، یہاں دا حق اس لیے یہاں دی عزت یاد آن لگ پی ہے۔ جدو یہاں کی عزت چیرتے پہ ہوں گے اس لیے تمہیں کوئی شا یاد نہیں آتی۔ بگیارا اس بی بی بکری دے حق جدو گل ہوئے تو چپ کر بگیارا، تینوں پتہ تیرے خلاف جاندی ہے اندر حق پہ جاندی ہے تا کیا فرقنا ہے۔ توجہ نہیں کی دعا کرو صحیح۔ ساتھیو سبسکرائب، شیئر اور لائک ضرور کیجیے گا۔ جزاک اللہ خیر۔